ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. میری مٹھی وچ کی ابو جال پچھدا، میری مٹھی وچ کی ابو جال پچھدا، روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ، میری مٹھی وچ کی ابو جال پچھدا، روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ، میرا نبی انج پھبے نبیاں ساریاں دے وچ، جویں چن پیا پھبدا اے تاریاں دے وچ۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ، گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے 23 جنوری 2026 اج دے عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان واقعہ معراج پارٹ نمبر 2۔ میں احباب دی چولیاں دی زینت کچھ باتاں کرنا چاہنا۔ پچھلے خطبہ جمعہ دے اندر میں واقعہ معراج دے اندر آپ دا مسجد حرام تو لگ کے مسجد اقصی اور نبیوں نے امامت کروانا، اور پھر جبریل امین دے نال مسجد اقصی بیت المقدس تو لے کے 7 آسمانہ دی سیر اور سدرۃ المنتہا تک آپ پہنچے۔ پھر خالق کائنات نے آپ نو 3 تحفے عطا کیتے، پروانیوں
سب نالوں پہلا تحفہ اللہ نے آپ نو نمازاں دا عطا کیتا، اور دوسرا تحفہ خالق کائنات نے سورت باقرہ دیاں آخری آیات، اس طرح سمجھو آخری رکوع سورت باقرہ دا، اور تیسرا تحفہ خالق کائنات نے آپ نو اہل توحید دی بخشش کہو سبحان اللہ۔ فرمایا میں خالق کائنات کل قیامت نو اہل توحید دی بخشش فرما دیواں گا۔ میں اتھو اگے بات ٹورنا چاہنا، توجہ فرمانا، غور فرمانا۔ واقعہ معراج آپ نے جنت دی سیر کی تھی اور جہنم دا مشاہدہ فرمایا، اور توجہ فرمانا آپ نے جنت اندر بہت کچھ دیکھی ہے، اور جبریل آپ دے نال نے، اور جبریل علیہ السلام آپ نو دس دینے محبوب جی اے جنت دے اندر جیڑی خوشبو آ رہی ہے نا، یہ او عورت ہے کہ فرعون دی بیٹی نو کنگھی کرن والی کنگھی ہاتھ اندروں گر گئی تے زمین تو کنگھی نو اٹھان لگی تے پڑھ دیئے بسم اللہ۔ کی پڑھ دیئے بسم اللہ، کہ فرعون دی بیٹی کہن لگی کیا اندے تو مراد میرے ابو نے؟ کیا نہیں، میں تو اس رب دا نام لیا ہے جیڑا میرا بھی رب ہے تے تیرے باپ فرعون دا بھی رب ہے، کہو سبحان اللہ۔ یہ بات ہوئی نا، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، بے شک وہ لوگ جنہاں نے اپنی زبان تو کہہ دیتا کہ ساڈا رب اللہ، پھر وہ ڈولیا نہیں کر دے، گھبرایا نہیں کر دے، پریشان نہیں ہو جایا کر دے، دنیا دے حالات دیکھ کر کے، اور دنیا دے حالات جس طرح دے مرضی ہو جان، چاہے انہوں وقت دے حکمران دے سامنے بھی حق کلمہ کہنا پوے وہ ڈریا کر دے، نہیں ڈریا کر دے۔ یہ اہل توحید دی پہچان ہے۔ غور فرمانا، توجہ فرمانا۔ میں احباب چند باتاں احباب دی چولیاں دی زینت کر کے اجازت چاہاں گا۔ خالق کائنات نے نا آسمان دیاں بلندیوں تو قرآن نو نازل فرمایا، اور خدا دی قسمیں قرآن نے کمالاں کر دی تھی نے، انداز بڑا پیارا ہے، انداز بڑا خوبصورت ہے۔ تسی میرے منے تکنے تے میں تو ڈے منے تکنے، آسمان دیاں بلندیاں تو آواز آئے گی، الہباد دی سرزمین اندر بسن والے ہو، ایک دوسرے منے کی تک دے ہو، آسمان منے دیکھو، آسمان تو اتر دی رحمت منے تکو، کہو سبحان اللہ۔ توجہ فرمانا، غور فرمانا۔ 15واں پارہ، سورت دا نام سورت بنی اسرائیل ہے، تے اس سورت دی نا ابتدا ہو رہی ہے، آغاز ہو رہے ہے، انداز بڑا پیار ہے۔ آبادان دیئے مولا فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری شان تو قربان جاواں، قرآن میں تیری مٹھاس اور لذت تو قربان جاواں۔ الہ آباد دی سرزمین اندر بسن والے ہو، گردہ نواز تو تشریف لے کر کے آن والے ہو، کتاب و سنت دے ہو، پروانے ہو تے دیوانے ہو۔ اگر قرآن مجید اس طرح پہاڑاں تے نادر کر دیتا جاندہ، پہاڑ رہین دی طرح ریدہ
دا ہو جاندے اللہ نے ابا برکت کتاب عظمت اور شان والی کتاب رفت اور بلندی والی کتاب وہ تاری ہے میرے تے تسند پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ نے قرآن نو نازل فرمایا اور 1450-1500 سال قبل عرب دی سرزمین تے قرآن نازل ہو رہا ہے کیڑا قرآن نازل ہو رہا ہے جس قرآن دے متعلق اللہ نے اعلان کر کے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا آسان قرآن کریم قرآن مجید بابرکت مہینے اندر نازل فرمایا ہے رمضان المبارک دے مہینے اندر نازل فرمایا ہے اے خو قرآن دی گل کر رہے ہیں الہبادیو کوئی دکھی آئے تے رب دا قرآن سنے کوئی مجبور آئے تے رب دا قرآن سنے کوئی بیماریاں دا ماریا ہویا آئے تے رب دا قرآن سنے تو دیتے میرے دکھاں دا علاج رب دا قرآن تو دیتے میرے پریشانیاں دا علاج تے رب دا قرآن قرآن سنو تے کان لگا کر کے سنو اللہ فرمان دینے سبحان الذی اسرا بی عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ فرماندے نے پاکیو توڑے رب دی ذات جس رب نے اپنے پیارے بندے اپنے لاڈلے بندے اپنے پیارے تے شہدازے بندے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رات دے کچھ حصے دے اندر مسجد دے حرام تو لگ کے مسجد اقصی تو لگ کے سدرۃ المنتہا اور ستہ آسمان دی سیر کروا دیتی ہے با اللہ میں تیریاں عظمتاں تے شاناں تو قربان جاواں اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں اللہ تینوں کون کہے انج نہیں تا انج کر اللہ کون تیرے کماں اندر دخل اندازیاں کر سکدا ہے ہن میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال جبریل امین نے اس طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم جنت دی سیر کرن لگے نے دعا کریا کر اللہ کے جدوں دعا کریں کلی جنت دا سوال نہیں کرنا دعا دے اندر رب دے کولو جنت الفردوس منگیا کرو کس طرح مینوں یاد آیا نبی صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی غالباً ابو حارث رضی اللہ خدا عنہ شہید ہو گئے حضرت ابو حارث دی والدہ نبی صلی اللہ علیہ وسلم دے کل تشریف لے کر کے آئی کہن لگی سونیا اللہ نے میرے پتر نال کی معاملہ کیتا ہے مینوں دسو اللہ نے میرے پتر نو جنت دیتی ہے کہ نہیں دیتی آقا فرما دینے نہیں حارثہ دی والدہ اللہ نے تیرے پتر نو جنت نہیں بلکہ جنت الفردوس عطا کر دیتی ہے رب دے کولوں جنت دا سوال نہیں کرنا بلکہ جنت الفردوس دا سوال کرنا ہے اپنی دعا اندر
جنت الفردوس دا رب دے کولوں سوال کریا کرو اللہ ساڈے ابو نو جنت الفردوس دے دے جنہ دے ماپے فوت ہو گئے دعا اندر کے آ کر اللہ میری امی نو جنت الفردوس عطا کر دے اللہ میرے ویر نو جنت الفردوس عطا کر دے اللہ میری بہن نو جنت الفردوس عطا کر دے آمین دے در یتیم صلی اللہ علیہ وسلم آپ میراج دی رات گئے تے جنت دیاں سیراں کر رہنے وا سونے آئے میں تیری عظمت تو قربان جاواں اس طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم جنت دے اندر داخل ہوئے نے آپ نے کی دیکھے آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے دیکھے آئے موتیاں دے قبے نے تے جنت دے اندر کستوری دی مٹی ہے میرے نبی جبریل دے نال چل دے جا رہے نے آپ نے جنت اندر کی دیکھے آئے جنت دے اندر ایک بڑی خوبصورت نہر آپ فرماتے نے جبریل اے نہر کا دیئے فرمایا سونیا اے حوض کوثر جندہ اللہ نے توڑے نل وعدہ کیتا ہے انا آتینا کل کوثر فصلی لربک ونہر ان شانیک هو الابتر میرے نبی صلی اللہ علیہ وسلم جدو اس نہر دے قال پہنچے نے آپ نے جبریل امین نو سوال کیتا فرمایا جبریل اے نہر کا دیئے تے جبریل کہندے نے سونیا جس نہر کوثر دا اللہ نے توڑے نال وعدہ کیتا ہے اے او نہر کوثر دعا کریا کر اللہ کل قیامت نبی صلی اللہ علیہ وسلم دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما دے وے اس نہر دے اردا گرد جڑی مٹی لگی ہے کستوری دی مٹی لگی ہے بڑی خوبصورت نہر میں قربان جاواں اے او نہر حوض کوثر جندہ وعدہ آسمان والے رب نے اپنے نبی صلی اللہ علیہ وسلم دے نال خود فرمایا ہے فرمایا سونے اسی کل قیامت والے دن تونوں حوض کوثر دا مالک بنا دے وانگے ایک کیڑی نہر کوثر جندے بارے شیخ القرآن محمد حسین شہوبوری رحمت اللہ علیہ نے اپنے انداز اندر کہنا فرمان دے نے ناس ناس پہلو کی آمن طرف تلاب دے قیامت دا منظر بیان فرمایا اور قوسے نہر دا نقشہ کھچیا ہے اپنے انداز اندر فرمایا نس نس پہلو کی آمن طرف تلاب دے ادب و جہاد حسن پیش جناب دے پر پلاوے ساکی جام شراب دے پیندیاں رونق چہرے اتے آئی اے چٹھی آسمان سرور احمد نو آئی کوئی نہیں وارو بندا اے جند نمانی دا کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا لگی ہے پیاس گھٹ ملدا نہیں پانی دا سامنے ایک حوض دسدا سامنے ایک حوض دسدا نبی حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی
کوئی نہیں جوارو بندا جند نمانی دا لگی پیاس گھٹ ملدا نہیں پانی دا سامنے ایک حوض دسدا نبی حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی اے چٹھی آسمانو سرور احمد نو آئی حوض کوثر آپ نے جنت اندر دیکھیا نا، فرمایا جبریل ہے نہر قادی ہے، فرمایا سونیا او حوض کوثر جندہ وعدہ اللہ نے توڑے نال خود کیتا ہے، کہو سبحان اللہ۔ اور توجہ فرمانا، غور فرمانا، اتھے پاس نہیں، جنت اندر سیر ہو رہی ہے، خدا دی قسمیں کیسا سما پر بہار ہوئے گا جدو جنت اندر اسی گنہگار کل قیامت نو جاواں گے، کہو انشاءاللہ، اور اس سے جنت دے اندر پھر سونے اللہ دا سی رج رج کے دیدار کران گے، کہو انشاءاللہ۔ توجہ فرمانا، آپ نے دیکھیا جنت دے اندر قدمان دی آواز آ رہی ہے، کوئی چلتے پھر رہا ہے، فرمایا جبریل اے قدمان دی آواز کندی ہے، ہائے بلال میں تیری عظمت تو قربان جاواں، حبس رہن والا، کالے رنگ والا، موٹے موٹے ہونٹوں والا، واہ بلال میں تیری عظمت تو قربان جاواں۔ اے تو ایچے رنگ دیکھنے، ایچے تو دنیا دیاں رنگتاں دیکھنا ہے، کوئی خوبصورت ہے، کوئی کالا ہے، کوئی سیاہ ہے، رب دا واسطہ تے کر کے کہاں گا میرے رب نے کل قیامت نو رنگت نہیں دیکھنی، میرے رب نے تو ڈے رنگ نہیں دیکھنے، واہ بلال میں تیری عظمت تو قربان جاواں۔ قدمان دی آواز جنت اندر آ رہی ہے، فرمایا جبریل اے قدمان دی آواز کیندی ہے، کون جنت اندر چل پھر رہا ہے؟ جبریل امین کہندے نے سونیا اے توڑا پیارا بلال ہے، ٹردا مکے دیاں گلیاں چے آتے قدمان دی آواز جنت اندر آ رہی ہے، ٹردا مکے دیاں گلیاں چے آقا جدو معراج دی رات واپس آئے، آقا نے پوچھیا بلال کیڑا ایسا عمل کرنے؟ بلال ٹرنا تو مکے دیاں گلیاں چے ٹرنا تو مکے دیاں گلیاں چسے، تیرے قدمان دی آواز جنت اندر سنائی دے رہی سی۔ حضرت بلال رضی اللہ خدا عنہ فرمان لگے سونیا میں زیادہ بڑا عمل تو کوئی نہیں کردا، جدو وضو کرنا وا دو نفل ضرور پڑھ لینا وا، سونیا اے عمل میں ضرور کر لینا وا۔ فرمایا بلال ٹرنا تو مکے دیاں گلیاں تیری قدماں دی آواز جنت اندر جا رہی ہے، واہ بلال میں تیری عظمت تو قربان جاواں۔ ایتھی بس نہیں، ہن جنت دیاں سیراں ہو رہیاں نے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے دیکھیا جنت دی اندر ایک بڑا خوبصورت محل ہے، عالی شان محل ہے، آقا دا دل کرتے میں اندر داخل ہو جاواں۔ آقا نے پوچھیا جبریل اے محل کیندہ ہے، اے بنگلہ تے کوٹھی کیندی ہے؟ جبریل عطا کرتے نے سونیا اے توڑے پیارے حضرت عمر بن خطاب سب کو رضی اللہ خدا عنہ انہ دا محل ہے۔ آقا نے حضرت عمر رضی اللہ خدا عنہ نو فرمایا اے میرے پیارے عمر جدو میں معراج دی رات گیا میں جنت دیاں سیراں کردہ رہا، سبحان اللہ پیارے عمر جنت دی سیر کردیاں میں تیرا محل بھی دیکھیا، میرا دل چاندہ سی میں اس محل اندر داخل ہو جاواں۔ اس محل اندر ایک عورت چل پھر رہی سی، عمر مینوں تیری غیرت یاد آ گئی۔ حضرت عمر بن خطاب کہندے نے
سونیا کیا میں تھوڑے تو بھی غیرت کھاواں گا؟ فرمایا عمر مینوں تیری غیرت یاد آ گئی۔ عمر میں اس محل اندر داخل نہیں ہویا با نبی دیو جال نثارو تے نبی دیو حبدارو میں تو دی عظمت اور شان تو قربان جاواں۔ جنت دیاں سیراں ہو رہیاں نے معراج دی رات جندہ تذکرہ اللہ نے 15ویں پارے دے ابتدا اندر تے اغاد اندر کر دیتا ہے۔ اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ فرمایا پاک توڑے رب دی ذات کہ جس سونے اللہ نے، جس عظمتاں والے رحمان نے، جس خالق کائنات نے اپنے پیارے تے لاڈلے تے شہزادے پیغمبر اپنے سونے نبی امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رات تے کچھ حصے دے اندر مسجد حرام تو لگ کے مسجد اقصی اور قرآن کہندہ او مسجد اقصی او بیت المقدس جندے اردہ گرد ساڑیاں کئی نشانیاں نے اور اندے اردہ گرد کئی انبیاء دیاں قبران موجود نے۔ فرمایا دنیا دے لوگو اسی بیت المقدس تو لے کے پھر پہلے آسمان دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستمیں آسمان دیاں سیراں کروائیاں، سدرۃ المنتہا تک دیاں سیراں کروا دیتیاں، پھر جنت دیاں بھی سیراں کروا دیتیاں نے۔ ادھر میرے منے تکے آجے آقا جنت دیاں سیراں کر رہے ہیں، جنت دیاں سیراں کر دیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم نو بڑی پیاری خوشبو آئی۔ فرمایا جبریل اے خوشبو کنہ دی ہے؟ فرمایا سونیا اس عورت دے بچیاں دیاں خوشبوواں آ رہیاں نے جیڑی عورت فرعون دی بیٹی نو کنگھی کر رہی سی۔ عقیدہ توحید گل سنیا جے عقیدے مضبوط کر لو، اپنے ایمان مضبوط کر لو، نکی نکی گل تو نہ ڈولیا کر، نکی نکی گل تے جا کر کے پیراں تے فقیراں نو ہاتھ نہ بخایا کر۔ پیر جی اے میرے ہاتھ دیکھے آجے ہاتھ دی لکیر کدھر جاندی ہے؟ پیر جی دیکھے آجے میری شادی کدو ہوئے گی؟ پیر جی دیکھے آجے میرے نصیباں کے رزق کی نہ لکھے آئے؟ نانا الہبادیاں رب دا واسطہ دے کر کے کہاں گا اپنا ایمان مضبوط کرو۔ لو اے گل سنو تے میرا یقین تے ایمان کہندا ہے توڑا ایمان مضبوط ہو جائے گا۔ کان لگا کر کے اس فقیر دیاں گلاں لکھ کر کے لے جاؤ۔ جبریل کہنے لگے سونے اے اس عورت دے بچیاں دیاں خوشبوواں جنت اندر آ رہیاں نے جیڑی عورت فرعون دی بیٹی نو کنگھی کر رہی سی۔ ادھر میرے منے تکے آجے کنگھی کردیاں کنگھی زمین تے گر گئی، انہیں زمین تو کنگھی اٹھائی پڑھ دیئے بسم اللہ، کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ کی پڑھ دی؟ بسم اللہ، اللہ دا نام لیا ہے۔ تے فرعون دی بیٹی کہنے لگی ہے تو مراد میرے ابو نے؟ کیا نہیں، اندے تو مراد میرا او اللہ ہے جیڑا میرا بھی رب ہے تے تیرے باپ فرعون دا بھی رب ہے۔ کہو سبحان اللہ، میرا بھی رب ہے تے تیرے باپ فرعون دا بھی۔ بولو یار تو انہوں کوئی پھڑ کے کھڑدا نہیں انشاءاللہ، بولو صحیح، میرا بھی رب ہے تے تیرے باپ
فرعون دا بھی رب ہے۔ اچھا کہنے لگی مجھے بن دساں؟ ہاں ہاں دس دے۔ ایمان والے توحید والے گھبرایا کر دے، بولو گھبرایا کر دے، ڈریا کر دے، دنیا دے حالات دیکھ کے گھبرایا کر دے، نہیں کر دے۔ کہنے لگی ہاں ہاں تو اپنے ابو نو دس دے۔ فرعون دی بیٹی گئی کہنے لگی ابا جی اور جیڑی عورت میں نو کنگی کر رہی سی وہ کہندی ہے میرا رب اوے جن نے زمین و آسمان بنایا ہے اور تے بتے انہوں نو بنایا ہے، زمین نو اندی مثل بنا دیتا ہے، میرا بھی رب ہے تے تیرے باپ فرعون دا بھی رب ہے۔ اس عورت نو فرعون دے سامنے لے آندا گیا۔ فرعون کہن لگا واقعی گل ایویں آ؟ کہن لگی ہاں ہاں گل ایویں آ، میں اس رب نو مننی آ جڑا میرا بھی رب ہے، میرے بچیاں دا بھی رب ہے، اینا ساریاں دا رب ہے تے تیرا بھی رب ہے۔ فرعون کہن لگا نہیں بی بی گل سن لے، جے رب دی توحید تو باز نہ آئی تے میں تیرے بچیاں نو بھی جلا دیاں گا، ساڑ دیاں گا، ساڑ کے راکھ بنا دیاں گا، تینوں بھی جلا دیتا جائے گا۔ کہن لگی سڑ جاواں گی مر جاواں گی پر رب دی توحید تے میں کدے سودا نہیں کران گی۔ اس طرح ایک تانبے دا کڑایا مگوایا جاندا ہے، ان دے اندر تیل پا دیتا جاندا ہے، تیل نو بالیا جاندا ہے، جدوں تیل گرم ہو جاندا ہے، گرم ہو جاندا ہے، اندے بچیاں نو اس طرح ان دے اندر سٹن لگے نے۔ ایمان نال ایک گل دا جواب دے آجے، سانو پتہ ہوئے ساڑھے ادھر بھی موت ہے تے ادھر بھی موت ہے، سجے بھی موت ہے تے کھبے بھی موت ہے، اگے بھی موت ہے تے پچھے بھی موت ہے۔ پھر انسان دے دل تے کی گزر دیئے، اور دو انسان دے بڑے بڑے خیال آندے نے۔ شادی شدہ بچہ سوچتا ہے ہائے میرے بچیاں دا کی بنے گا، ہائے میرے معصوم نقلیاں دا کی بنے گا، میرے شہدادیاں دا کی بنے گا۔ بڑیاں بڑیاں سوچا انسان نو آندیاں نے۔ انسان کہندا ہائے میرے دل اندر بڑیاں بڑیاں امیداں نے، آج ساریاں ختم ہو جان گیاں۔ تیل بالیا جاندے کڑائے دے اندر تانبے دا بنایا ہے، ان دے اندر تیل نو ابالیا جاندا ہے۔ اس عورت نو لے کر کے آئے نے، انو سٹن لگے نے، ان دے بچیاں نو بھی سٹن لگے نے۔ کہن لگی فرعون میری ایک گل تے عمل ضرور کری، ایک تینوں آخری گل کرن لگیاں ان دے تے عمل ضرور کرے گی۔ فرمایا جدو سانو آگ اندر سٹ دے میں، اے بال دے تیل اندر سٹ دے میں، ساڑا جسم سڑ جائے جل جائے، ساڑیاں ہڈیاں جدو رہ جان، ایک کپڑے اندر ساریاں ہڈیاں نو جمع کر کے بن دے میں۔ اس فرعون ظالم نے ان دے بچیاں نو ماں دے سامنے سٹ دیتا ہے۔ اے بھی تا ایک ماں ہے تے اس ماں تے دل تے کی گزر رہی ہوئے گی۔ اے ماں اوئے جنہیں پترانو توحید سکھلائی ہے، اے ماں اوئے جنہیں خود توحید تے جان دینی گوارا کر لئی ہے، اور ٹک ٹاک تے جانا قربان کرنے والے، اور فیس بک تے یوٹیوب تے جانا قربان کرنے والے، اور نوجوانوں انہاں کڑیاں لڑکیاں دے مگر جانا قربان کرنے والے، اور خود کشی کرنے والے، اور رب دا واسطہ دے کر کے کہاں گا توحید تے مر مٹن دا عزم کر لوا۔ اسی مرنے تے توحید تے مرنا ہے، مر جانے توحید تے کسی نال سودا نہیں کرنا۔ اس اندے بچیاں نو آگ اس طرح بال دے تیل اندر سڑ دیتا جاندہ ہے۔ حدیث اندر لکھی آئے، میرے من تک نہ درا، اس ماں نے ایک نکا جیا بچہ اٹھایا ہے، آخری بچہ ہے تے ماں دا دودھ پی رہا ہے، تے اس طرح ماں نو آگ اندر سٹن لگے نے، تے ماں ہی ہوندی ہے، اے ماں اگے جاندی ہے
تھوڑا جیا پیر پیچھا پٹن لگی ہے دودھ پیندا بچہ بولے آئے کہن لگا نہیں امی پیچھا نہ ہٹی تو رب دی توحید تے جان قربان کرن لگی ہے نہیں امی اے دنیا دی عذاب تو کچھ نہیں دے اے دنیا دیاں سزاواں کچھ نہیں امی اگر آج تو پیچھا ہٹ گئی تے جہنم دی اگ اس تو بھی بڑی ظالم ہے تے ماں نو بھی اگ اندر سٹ دیتا جاندا ہے بچے نو بھی اگ اندر سٹ دیتا جاندا ہے اس طرح بال دے تیل اندر انہاں نو سٹ دیتا جاندا ہے انہاں دا گوشت جسم دا جل جاندا ہے سڑ جاندا ہے اس طرح او بھی تیل دے اندر مل جاندا ہے انہاں دیاں ہڈیاں رہ گئیاں فرعون ظالم نے ہڈیاں اٹھائیاں نے ایک کپڑے اندر ہڈیاں نو بن دیتا جاندا ہے کالم نے کجاواں انہاں نو دفن کر دیتا جاندا ہے آقا فرماندے نے جبریل اے جنت اندر خوشبو کیندی آ رہی ہے فرمایا سونیا اوہو عورت تے عورت دے بچیاں دی خوشبو ہے جنہاں نے رب دی توحید تے جان قربان کر دیتی آسان جنہ رب دی توحید دی پرواہ کرن تو بغیر رب دی توحید نال اتنا پیار اتنی عقیدت اتنی محبت اپنی جان نشاور کر دیتی رب دی توحید تو کہو سبحان اللہ کوئی دنیا دا لالچ نہیں صرف رب دی توحید نال پہ دعا کریا کر میں تاں کہا کرنا اللہ مر جانے مٹ جانے ایک وقت آنے سانو موت دا پیغام آنے اللہ موت دیں تے عقیدہ توحید تے دیں آمین کہو درہ توحید والیاں دی موت بڑی پیاری ہوندی جی آپ نے جنت دی سیر کی تھی کہو سبحان اللہ اور وہ کیڑی جنت ہے بابا جی نقشہ کھچیا تے موتی پرو گئے آندے نے وچ جنت آندے عجب نظارے ہونگے پھر کہو سبحان اللہ جنہاں نو یقین رب تے اللہ دی رحمت امید ہے کہ اللہ نے سانو جنت نہیں بلکہ جنت الفردوس عطا کر دینی ہے او کہو سبحان اللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتے رحمتاں دے چل دے فوہارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے جنت دا نقشہ کھچیا اور صاحب دل نے کمالاں کر دیتی ہیں فرماتے نے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے پجی ہوئی مچھلی دی مہمانی ہوئے گی اوے پجی ہوئی مچھلی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی اتھے جوانی ہوئے گی ذائقے مچھلی دے لذیذ تے قرارے ہونگے بچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے پجی ہوئی مچھلی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی اتھے جوانی ہوئے گی ذائقے مچھلی دے لذیذ تے قرارے ہونگے داڑھی کولوں شکل داڑھی مچھ کولوں شکل پہ نیاز ہوئے گی داڑھی مچھ کولوں شکل پہ نیاز ہوئے گی حسن نبی یوسف داتے داؤد دی آواز ہوئے گی
حسن نبی یوسف داتے داؤد دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان اٹھے سارے ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے پھر کہو سبحان اللہ صاحب دل تڑپے آتے موتی پرو گے آدھا پتہ کی ہے آدھے نے داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف داتے داؤد دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان اٹھے سارے ہونگے کھاندے وانتے سمن اٹھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کستوری والے لگے اٹھے گارے ہونگے اٹھے پھل تے فروٹ 1000 قسماں اٹھے پھل تے فروٹ دیاں 1000 قسماں بات ایک دجے تو بے شمار قسماں بچ خدمتاں دے گل خارے ہونگے بچ خدمتاں دے گل خارے ہونگے اگلی گل کنا سونا سما پر بہار ہوئے گا کنا سونا سما پر بہار ہوئے گا جدو اللہ پاک دا دیدار ہوئے گا پھر کہو سبحان اللہ کنا سونا سما پر بہار ہوئے گا جدو اللہ پاک دا دیدار ہوئے گا اوتے اللہ نو ویکھ دے اے سارے ہونگے اوتے اللہ نو ویکھ دے سارے ہونگے بچ جنتاں دے عجب نظارے ہونگے آپ نے جنت دی سیر کی تھی اور واقعہ میراج بیان کر رہے ہیں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جنت دی اندر بڑا کچھ دیکھیا وقت بڑا مختصر ہے آؤ میں اپنی بات نو اگے ٹورا آپ نے پھر جہنم دا مشاہدہ فرمایا قرآن کہہ رہے ہیں قرآن سنو قرآن ذرا قرآن کہہ رہے ہیں اللہ فرماتے ہیں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آپ نے معراج دی رات اس طرح جبریل دے نال نے براق سواری تے سوار نے جبریل نے مہارم پکڑیاں نے آپ جنت چو نکلے نے جہنم دا مشاہدہ فرمایا ہے ادھر میرے من تکے آجے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جہنم دے اندر کی دیکھے آئے ادھر میرے من تکو ذرا اس طرح میرے نبی نے جہنم اندر دیکھے آئے پتل دے
ناخن نے تے نوجوان اپنے سینے تے اس طرح ناخن مار رہے نے، اپنے سینے تو اس طرح جڑا گوشت ہے اتار رہے نے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھا جبریل اے کون نے جنہاں نو جہنم اندر نہیں سزا دیتی جا رہی ہے؟ جبریل کہن لگے سونیا اے او نے جڑے لوگاں دیاں غیبتاں کردے سن، اے او لوگ نے انہاں دی زبان تو بڑے بڑے لوگ پریشان سن۔ کر لے غیبتاں کنیاں کو کرے گا، کر لے لوگاں دیاں چگلیاں کنیاں کو کرے گا، اپنا نام بنان واسطے اپنی بلے بلے قرآن واسطے تو نہ بڑے نو دیکھنے نہ چھوٹے نو دیکھنا ہے، لوگاں دیاں غیبتاں کرنا ہے۔ جے میں گل کراں الہبادیو تے اس گل دا حق رکھنا وا، خدا دی قسمیں کئی ایسے نوجوان نے انہاں دی زبان چو غیبتاں نکل دیاں نے، انہاں دی زبان دے کولوں امام بھی محفوظ نہیں، انہاں دی زبان دے کولوں مسجد خطیب بھی محفوظ نہیں، انہاں دی زبان دے کولوں مسجد حافظ تے قاری بھی محفوظ نہیں، انہاں دی زبان دے کولوں کوئی عزت دار بھی بندہ محفوظ کوئی نہیں دا۔ کر لے کنیاں کو غیبتاں کرے گا رب دی زمین تے، دیکھ میرا رب جہنم اندر کنی سزا دے رہا ہے۔ اے او لوگ نے سونیا جڑے لوگ ایک دوسرے دیاں غیبتاں کردے سن، اپنے ناخناں دے نال اس طرح اپنے جسم تو گوشت اتار رہے نے۔ پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کی دیکھے آئے ایک نوجوان جنہوں جہنم اندر سزا دیتی جا رہی ہے تے بڑی ظالم سزا دیتی جا رہی ہے۔ آقا فرماندے نے جبریل اے کون؟ فرمایا حضرت سہل نبی، اللہ دے بڑے پیارے پرغزیدہ پیغمبر حضرت سہل نبی گزرے نے۔ حضرت سہل نبی دی اونٹنی دا قاتل ہے، انہیں حضرت سہل نبی دی اونٹنی نو قتل کیتا سی، انہوں جہنم اندر سزاواں دتیاں جا رہیاں نے۔ پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کی دیکھے آئے ادھر دیکھیا دے اور نوجوان میرے نبی دی امت دے خطیب جڑے اپنی زبان چو واضح و نصیحت بڑی کر دے سن، پر آج انہاں نو سزاواں دتیاں جا رہیاں نے۔ اگ دیاں بنیاں کینچیاں نے تے انہاں دیاں زباناں کٹیاں جا رہیاں نے۔ آقا فرماندے نے جبریل اے کون نے؟ فرمایا سونیا اے توڑی امت دیو خطیب نے او مبلغ نے جڑے لوگاں نو واضح و نصیحت کر دے سن پر آپ عمل نہیں کر دے سن۔ انہاں اگ دیاں بنیاں کینچیاں نے تے انہاں دیاں زباناں کٹیاں جا رہیاں نے۔ دعا کریا کر اللہ جڑی توفیق ممبر تے کھڑے آن دی دے وے، جڑی گل کرن دی اللہ توفیق دے وے، پہلے سانو تے بعد اندر تھونو اللہ عمل کرن دی توفیق عطا کر دے، آمین کہو ذرا۔ فرمایا سونیا اے او لوگ نے جڑے لوگاں نو واضح نصیحت بڑی کر دے سن پر آپ عمل نہیں کر دے سن۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جہنم دا مشاہدہ فرمایا، جہنم دے اندر بڑیاں بڑیاں سزاواں دیکھیاں نے۔ وقت بڑا مختصر ہے میرے منے تکے آجے، میرے نبی صلی اللہ علیہ وسلم واپسی تشریف لے کر کے آئے۔ آپ واپسی آئے نا تے ابو جال بے ایمان میرے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آیا تے اے ظالم جڑا ہے نا اے ہر وقت ہمام وقت نا میرے پاک محمد دا مذاق اڑاندا رہندا سی ظالم۔ یہ کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم کوئی نبی خبر بھی لے آیا ہے، کوئی نویں گل بھی ہے ہی اج تے آقا معراج تو واپس آئے سن نے۔ آقا نے فرمایا ہاں اچھا کیڑی گل؟ فرمایا میں مسجد حرام تو لگ کے مسجد اقصی تو لگ کے 7 آسمانہ دی سیر کر کے آیا، کہو سبحان اللہ۔ یہ ابو جال کہنے لگا تسی اس گل دے پکے جے؟ آقا نے فرمایا ہاں۔
فرمایا ویکھ لیا جے اے ظالم دوڑیا، قریش دے کچھ لوگ جمع کر کے لے آیا، قریش دے کچھ لوگ بنو قاب بن لاوی، بنو قاب بن لاوی، یہ بھی مکے تک بہت بڑا چودھری سے اس وقت سردار سے، انہوں بھی لے آیا، بڑے بڑے لے آ کے انہیں نبی پاک دے کول بٹھا دیتے، کہنے لگا سونے جڑی گل تسی مینوں کیتی انہاں دے سامنے کرو ہاں۔ آقا نے فرمایا ہاں میں رات دے کچھ حصے اندر، رات دے کچھ حصے اندر مسجد حرام تو لگ کے مسجد اقصیٰ تو لگ کے ستا آسمانہ دی سیر، سدرۃ المنتہا جنت دی سیر کر کے آیا، جہنم دا مشاہدہ کر کے آیا، کہو سبحان اللہ۔ یہ کہن لگے چلو محبوب جی اسی تھوڑی گل ماننے ہاں، سانو یہ دسو تسی بیت المقدس دیکھیا، مسجد اقصیٰ تسی دیکھ کر کے آئے جے، ان دیاں نشانیاں دسو، ان دیاں نشانیاں بیان فرماؤ۔ حدیث اندر لکھی ہے آقا ایک دفعہ پریشان ہو گئے، آسمان دیاں بلندیاں تو آواز آئی ہوئے گی سونیاں رحمان دے ہوندیاں تو پریشان ہونا بولو نہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے حدیث دی الفاظ نے، آسمان والے رب نے نا بیت المقدس جنہوں مسجد اقصیٰ کیا جاندہ ہے آپ دے بالکل سامنے لے آ کے کھڑی کر دی تھی، کہو سبحان اللہ۔ یار مولا نہیں پایا جملے دا، پھر کہو سبحان اللہ۔ اللہ اس چیز تے قادر ہے کہ نہیں؟ سبحان اللہ۔ آپ دی شان تکنا درا، اے بھی آپ دا موجز ہے، سامنے آ گئی، اے پوچھ دے جاندے نے پاک محمد دس دے جاندے نے، کہو سبحان اللہ۔ جیڑی چیز دا سوال کرتے نے نا آسمان والا رب میرے مصطفیٰ دے سامنے کر دیندہ ہے، ایک چیز میرے مصطفیٰ نے اپنی نبوت والی زبان چو بیان فرمائی تے کئیاں دے مقدر بڑے چنگے سی، کئی مان گئے، کہو سبحان اللہ۔ انہاں دے اندر نا حدیث اندر لکھی ہے کئی لوگ ایسے مجوس ہیں جنہاں نے بیت المقدس دیکھیا سی، مسجد اقصیٰ دیکھی سی، وہ کہنے لگے سونے تو سچ کہہ رہے جے، کہو سبحان اللہ، تو یہ سچ کہہ رہے جے۔ تے جڑے سے نا ابو جار رنگے مشرک کافر، انہوں نے پھر بھی نہ منیا، یہ دوڑیا تے کندے کول آیا؟ نبی دے یار غار کول، حضرت ابو بکر صدیق۔ بولو یار، صدیق نو منن والا بولے دوسرا نہ بولے، حضرت ابو بکر صدیق۔ مسجد گونج جائے آسمان والا رب راضی ہو جائے، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو۔ صدیق ایک بندہ گل کرے کہ میں رات دے کچھ حصے اندر، اللہ نے نا اللہ پاک نے حضرت صدیق نو بھی بڑی ذہانت دیتی سی، کہو سبحان اللہ۔ کہنے لگا ایک بندہ جو کہے کہ میں رات دے کچھ حصے اندر مسجد حرام تو لگ کے اقصیٰ تو لگ کے ستا آسمانہ دی سیر، پھر سدرۃ المنتہا، پھر جنت دی سیر، جہنم دا مشاہدہ کر کے آیا، صدیق تو کی کہیں گا؟ اندہ مقصد سی صدیق فوراً گل کر دے گا تے گل بن جائے گی۔ حضرت صدیق نو اللہ نے بڑی سمجھ دیتی سی، کہنے لگے گل کنے کی تھی؟ کہو سبحان اللہ۔ گل کنے کی تھی؟ کہنے لگا صدیق تیرا یار گل کر رہا محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرت صدیق نے میرے نبی پاک نو آ کے پوچھیا نہیں، فوراً تصدیق کر دیتی ہے، میرے محبوب نے جو فرمایا حق فرمایا، سچ فرمایا، کہو سبحان اللہ۔ حضرت ابو بکر صدیق نو اودو لقب ملیا سی صدیق اکبر، کہو سبحان اللہ۔ فرمایا جو میرے محبوب نے کہہ دیتا ہے سچ حق، کہو سبحان اللہ۔ انہوں ابو بکر صدیق کیا جاندہ ہے جڑا بنا تصدیق تو میرے نبی دی تصدیق کر دے وے، آقا معراج دی رات سفر تے سن، کہو سبحان اللہ۔ انہوں کی کہندے نے ابو بکر
صدیق رضی اللہ تعالی عنہ گل مقدی مکائی قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اور جاندہ جاندہ ترجمانی اس طرح کر جاواں توڑی چولیاں دی زینت بڑے قیمتی جملے کردہ جاواں کون میرے آقا میں تا گلی گلی تے نگر نگر کیا کرنا وا محمدیاں کی میں صفتاں سناوا صلی اللہ علیہ وسلم محمدیاں کی میں صفتاں سناوا اون دی کالی کملی تو قربان میں جاواں محمدیاں کی میں صفتاں سناواں اون دی کالی کملی تو قربان میں جاواں مکے دے کافر بڑا ظلم سی کماندے مکے دے ظالم الہ بادیا مکے دے ظالم بڑا ظلم سی کماندے آقا دے آرام چکنڈے بچھاندے مکے دے ظالم بڑا ظلم سی کماندے آقا دے رام چکنڈے بچھاندے اونا لئی بھی منگیاں ہائے ہائے اونا لئی بھی منگیاں آقا نے دعاواں جڈا وڈا جملے اونی سبحان اللہ کہو سبحان اللہ اونا لئی بھی منگیاں آقا نے دعاواں محمدیاں کی میں صفتاں سناواں آقا نے مٹھی چکن کر بلائے آقا نے مٹھی چکن کر بلائے نالے انگلاں دے وچوں چشمے چلائے آقا نے مٹھی چکن کر بلائے نالے انگلاں دے وچوں چشمے چلائے اون دے معجزے کیڑے کیڑے سناواں اون دے معجزے کیڑے کیڑے سناواں محمدیاں کی میں صفتاں سناواں تے اگلی گل محمد دے روزے تے رحمت برسدی محمد دے روزے تے رحمت برسدی دیدار اس دین دنیا ترسدی محمد دے روزے تے رحمت برسدی دیدار اس دین دنیا ترسدی اون دے قدمان دی مٹی نو اکھیاں دا سرما بناواں اون دے قدمان دی مٹی نو اکھیاں دا سرما بناواں محمدیاں کی میں صفتاں سناواں اون دی کالی کملی تو میں قربان جاواں آخر دعوانا الحمدللہ